بیٹا میں لمبا سفر کر کے آیا 7 بجے دا میں اڈیکن رہا فیصلہ بات تے مینوں انہاں نے سٹیج دیتا ہے 1 بجے دسو دوبارہ میں ٹائم دیاں گا تھے یعنی کم از کم 7 گھنٹے میں ویٹ کردا رہا اس طرح نہیں کریدا ہوندا بوڑھا بندہ میں یہ مینوں سننا آئے نعتاں تے روز سندے ہو اج میں تینوں دسنا انہیں وحدت دی کلی چ بیٹھ کے محمد بنایا کیویں نعت خانہ نے تینوں کی دسنا وہ تے ایتھوں پڑھیا تے اگلے پنڈ تو اتھوں پڑھیا تے پھر اگلے پنڈ یہی تے تہاڈی خامی ہے اس میرے بچیو کوشش کریا کرو کہ علم سنیا کرو ایک درود پڑھو نبی دی ذات تے اولم یرو الی ما خلق اللہ من شیء علماء واسطے پہلا تحفہ مشکل ہے ذرا پھر میں روک دا اللہ آندا ہے میں درود پڑھدا میرے فرشتے درود پڑھ دے ایمان والے ہو تسی درود پڑھو اسی پڑھ دے ہیں اللہم صلی علی محمد وعلی آل محمد فرشتے پڑھ دے ہیں اللہم صلی علی احمد وعلی آل احمد جبروتی پڑھ دے ہیں اللہم صلی علی محمود وعلی آل محمود علماء تے سوال ہے رب کیڑا پڑھ دے گل دینا پچھو اینج کر کے نہیں کہنا میں نے بھی آدھا سی اللہ آندہ ہے میں بھی پڑھ دا جڑا فرشتے پڑھ دے نے وہ بھی سنایا جڑا اسی پڑھ دے ہیں وہ بھی سنایا جڑا جبروتی پڑھ دے نے اللہ ان اللہ یسنی علیہ فی المحل الرفعی العالی او اعلیٰ تے عرفہ مقام تے اپنی شان دے مطابق بیٹھ کے محمد دی ثنا کر دے انہیں 1 بجے پہلا میں تم جگانا بھی ہے تو سنانا بھی ہے ڈبل کا مینا ہاں جی ثنا کر دے یہ ثنا ہی ہوتا درود ہے ان پڑھو ایک باری درود سرکار دی ذات ہے اولم یرو الی ما خلق اللہ من شیء مشکل چیز میں شروع کرنے لگا اللہ آندا ہے جس نو میں شے چو پیدا کیتا ہے میرا تے خالے تو فکر ہی پی گیا ہو اصل مولویوں کو کان تے ہاتھ کے ٹولے پڑھنے والا کام میرے کو نہیں اللہ آندا اولم یرو الی ما خلق اللہ من شیء یتفیع ظلال الیمین والشمائل سجدا للہ وهم داخرون جس نو میں شے چوں پیدا کیتا ہے کدی او دا سایہ سجے جاندا ہے کدی کھبے جاندا ہے یہ دا مطلب ہے جڑا شے چوں بنیا ہے او دا سایہ ہوندا ہے میں تے پڑھ گیا پر مولویاں دے چہرے تے اجے بھی رونق نہیں آئی جڑا شے ہی چوں بنیا ہے او دا سایہ ہوندا ہے اگر کوئی آمنہ دا لال نظر آوے جدا سایہ نہ ہوئے چہرے تے حضرت صاحب رونق ہونی چاہیے تے پھر خبردار ہے نہ کہیں پیو شے ہی چوں بنے وہ بولو تو صحیح ہے میرا سوال ہے علماء تے میرے نبی تو پہلے کی سی بولو سوائے اللہ تو کچھ نہیں سی نا بالکل آگ ہوا مٹی پانی عرش کرسی لوح قلم کچھ نہیں پھر رب محمد بنایا کیویں تواڈے علماء تے سوال ہے نا میرا جب شے ہی کوئی نہیں پھر انہیں بنایا کس طرح یہی تو رولا ہے اصل ایک چیز لگا بولن ماں باپ پہلے اسی بعد جی تھوڑے سے بولو یار ہاں میں بڑا مڑی جا بندہ چھڑ کے ٹوٹ جاؤں گا ماپے پہلا تے اسی بعد جی ماں باپ پہلا فکرے دی قیمت چاہیے میں نعت خانہ تے نچن والی کہوں علم سنیا کرائے ماپے پہلا تے اولاد بعد اجی عبداللہ تے آمنہ دا وجود ہی نہیں محمد پہلے صلی اللہ علیہ وآلہ وسلم اجی آمنہ تے عبداللہ دا وجود ہے کوئی نہیں میرا آقا پہلے میرا علماء تے سوال ہے پھر ماپیاں دی لوڑ کیوں پئی جدوں ہے سی پہلے علم کتنے سنا ماں یار کی رہا یہ جو کان تے آترا کے ٹولے سننا لینا جد ماں باپ تو پہلے
اجے حضرت عبداللہ تے آمنہ دا وجود ہی نہیں تے رسول پہلے، پھر نبی نو بھیجن واسطے آمنہ تے عبداللہ دی لوڑ کیوں پئی؟ یہ اپنے علماء نے پوچھی نا کیوں ضرورت پئی؟ جد پہلے سی پھر ضرورت کیوں؟ میں تمہیں دسا، لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیت اللہ۔ اللہ کہندا اگر میں اس قرآن کو اپنی اصلی حالت کسی عظیم پہاڑ تے بھی نازل کردا تو ٹوٹے ٹوٹے ہو جاندا، یعنی برداشت نہیں کردا پہاڑ، پھر رب نے نازل کرن لئی تیرے نبی دا دل لبیا۔ بولیے بولی منہ نہ بناؤ، دل لبیا، نازل بالروح الامین علی قلبک، یہ دا مطلب ہے نبی دا دل، پہاڑ ٹوٹے ہو جاندا، رسول دا دل دھڑکیا بھی نہیں۔ اسی طرح ہی سرکار اگر ہو نازل کر دے تے کون برداشت کردا؟ پھر اللہ نے سہارا لیا، واسطہ تے وسیلہ بنایا ماں تے باپ دا، ماں تے باپ دا۔ پھر اس صورت جو رسول سامنے آیا، میرا نبی کہندا ہے میں 70,000 پردیاں وچوں گزر کے تواڈے تک آیا، اے میرے چہرے تے ایک پردہ ہے، تانوں میرا منہ نظر آوندا ہے؟ بولو نہیں، تے جدے چہرے تے 70,000 نقاب مولوی نو دس کیویں پیا بھی تھلے بشر ہے؟ بولے نہیں جی، جڑا 70,000 کھنڈ پا کے آیا او دے تھلے نظر کیویں آ گیا بھی کون ہے؟ وہ بولو ہے کمال علی گل کہ نکی جی مثال دے کے موضوع شروع کرنا چاہنا ہاں۔ مجھ یا کٹا لے لے او دا رسا پھڑ لے تے اونوں لے جا تو نہر تے اونوں کو پانی پیو جی، وہ سمجھ جائے گا؟ بولو بندہ میار تو دیکھ کے کہے گا چھی تے ہن کٹا کوے پی کو جائیاں، میں تے جو کہنا سی کہہ گیا۔ او چلیا اے تینوں پانی پیان لئی تیری مثل بنیا بیٹھا ہے، رسول بشر نہیں سی، میرا نبی مثل بشر بنیا بیٹھا ہے۔ اگر نبی اصل روح پہ چاہوندا کدی جرت سی آمنہ دے لال نو ویندا؟ خدا دی قسم 70,000 نقاب وچوں سونے 70,000 نقاب وچوں جدوں بھی کدی دن دے 12 بجے آمنہ دا لال باہر نکلدا تے سورج بے نور ہو جاندا۔ نہیں لیکن مثال لگا دین، اے معراج رات نو کیوں کروایا؟ تحفہ لو علماء، تواڈے لئی تحفہ، تواڈے لئی، اے ذرا زیادہ وڈے نے، چہرے تے غصہ ہے، تو ہسویا ہے، تحفہ کیوں رات نو کرایا؟ اگر دن دے ٹائم معراج ہوندا، جدوں میرا نبی خط استوا چ پہنچدا، اس شمس رسالت دے سامنے اے سورج آوندا، سورج بے نور ہو جاندا، وقت تو پہلے قیامت آ جاندی۔ او علم سنیا کرو، اگر دن دے ٹائم میرا نبی جاندا، جان رسول خط استوا چ پہنچدا، اس شمس رسالت دے سامنے اے سورج آوندا، سورج بے نور ہو جاندا اور وقت تو پہلے قیامت آ جاندی۔ کملیو لما طلقت ارادۃ الحق بیجا، بڑی مدت تو بعد موضوع تیرے کول پڑھیا سی، اج لگا پڑھن۔ لما طلقت ارادۃ الحق بیجاد الخلق، علماء عربی ترجمہ کر لیا جی۔ لما طلقت ارادۃ الحق بیجاد الخلق ابرز الحقیقت الاحمدیۃ من کمون الحضرات الاحدیۃ، اٹھ کے داد دیا جی، کان ہوئے لوہے دی کہ وچوں لوہا نکلدا ہے، تانبا نہیں، بولے نہیں، کان ہوئے چاندی دی تے وچوں چاندی نکلدی ہے، سونا نہیں، کان ہوئے سونے دی تے وچوں پتل نہیں نکلدا، سونے ہی نکلدا ہے۔ رب نے محبوب نو کڈیا احدیت دی کان وچوں، جنہ دے تھلے ہاتھ نے اللہ کرے قبر وچ بھی تھلے ہی رہن، کڈیا احدیت دی کان وچوں۔ ہن تو اے دس بشر بن کے نکلیا کہ احد بن کے نکلیا؟ ایک بار کہا سبحان اللہ، نکلیا احدیت دی کان، جہاں نکلیا آواز قدرت حبیب، میں بھی کلا تے بن تو بھی کلا کے ہیں، زمانہ میرا بھی نہیں تے ہن زمانہ تیرا بھی نہیں، لا زمان بن گئے ہیں، مکان میرا بھی نہیں تے کوٹھا تیرا بھی نہیں، لا مکان بن گئے ہیں۔ ایسا تو رولا پہ جائے گا۔ فرمایا پھر مالک کس طرح فرمایا، جڑا مجبور ہو جائے انہوں اللہ نہیں آندے، بولے نہیں جی، جڑا مجبور ہو جائے انہوں اللہ نہیں کہیں دے۔ فَمَيَّذَهُ بِمِيمِ الْإِمْكَانِ،
हबीबा मैं आहद नहीं ना, तू मीम दा घुंड पा के अहमद नहीं बन जाता। जिन्हां दे हथ थले ने टुटे ने या फालज है, मैं आहद नहीं ना, तू मीम दा घुंड पा के वो बोलो बोलो अहमद बन जा। मैं आहद, इसरा एक बार फिर बोली, मैं आहद नहीं ना, तू मीम दा घुंड पा के बोलो अहमद बन जा। मेरे नबी ने क्या बना। लो जी जिंदगी 20 साल तो बाद मौजू लगा पढ़, हुन अल्लाह लगा बनान, नजम शाह लगा सुनान, मौलवी नूं आउंदा ते लाख रुपया हुणे ही लवे जो मैं लगा पढ़ जी नूं अगे आउंदा ते बनाया किवें। तवज्जो सुन गौर दे नाल, बनाया किवें। खलक अल्लाह ताला, एक बारी कह सुभान अल्लाह। मिनल बरकत, अल्लाह ने कायनात दी बरकत, रब कोल बरकत कितनी होएगी बोले नहीं जी, बरकत समेट के ओदा जौहर कट के मुहम्मद दा सिर बनाया। एक बार सुभान अल्लाह क्या है। रासाहु मिनल बरकत व ऐनैहि मिनल हया, खुदाई दा हया कट्ठा करके उस रब ने अपने महबूब दियां माज़ाग दियां 2 अखां बनाइयां। मैं मिलाद पढ़ रहा तो तुझे सुता है माज़ाग दियां 2, एदा मतलब है जे सदीक अकबर नूं वेखे ते रसूल दी अख ते नहीं वेंदी, रब दा हया वेंदा। ओ बोलो सुभान अल्लाह। जे फरूक आज़म नूं वेखे ते नबी दी नहीं वेख रहा, रब दा हया वेख रहा है। अखां किदे नाल बनाइयां? हया नाल। फजाला रासो मिनल बरकत व ऐनैहि मिनल हया, उज़ुन मिनल लिसान मिनल ज़िक्र। तवज्जो रखो मेरे अल, रब ने जिक्र समेट के जिक्र किए। इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्र व इन्ना लहू लहाफ़िज़ून, कुरान ही जिक्र। रब ने कुरान दा जौहर निचोड़ के ओदा अर्क करके मोहम्मद दे 2 बुल बनाए। जे समझ आउंदी ते पढ़दा रहा, नहीं तो ढोले 2 दिन पढ़दे आ रही समझ। सिर बरकत तो बनाया, अखां हया तो बनाइया, जबान जिक्र तो। जाग तस्बीह पढ़ती हो नमाज पढ़ के चुप ही कर गए हो, की पढ़ते हो? सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह, अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह, अगे अल्लाह अकबर अल्लाह अकबर अल्लाह अकबर। मैनू नहीं पता तू दाद देगा या बोलेगा या चुप कर जाएगा। की रासौ मिनल बरकत ऐनैहि मिनल हया, उज़ुन मिन क़िबलत लिसान मिन ज़िक्र, शाफ़तै मिन तस्बीह। अल्लाह ने सुभान अल्लाह अल्हम्दुलिल्लाह अल्लाह अकबर दा जौहर कट के मोहम्मद दे 2 बुल बनाए। बोलिया नहीं तो ना ता सुन के जलियां पान वाले ने नजम शाह की सुनना है। तेनू रसूल तेरा लगा दसन, सिर बरकत तो, अखां हया तो और जबान जिक्र तो। एक बारी बोल सुभान अल्लाह। 1 मिनट, 40 साल मेरा रसूल, 40 साल मेरे रसूल ने कुरान बन के बखाया। काश फिक्रा मेरा पी ना जाए। 40 साल मेरे नबी ने कुरान बन के बखाया, 23 साल पढ़ के सुनाया। तू फिक्रे पी गया अहले इल्म लोग दादे नहीं नजम शाह। 40 साल कुरान बन के बखाया, आए हाय ते 23 साल बोलो बोलो है। 40 साल बन के बखाया, 23 साल पढ़ के ए कौम सुन दिया इत्थे लगी। 23 साल पढ़ के सुनाया। अज तक जमाना समझ ही नहीं सकिया नातक कुरान की है ते सामत की है, बोलदा कुरान की है। मैं एक जगह तकरीर क्या करा तो वो इमाम हुसैन अली मकाम दा मैं नेज़े ते कुरान पढ़ना पढ़ लिया। मौलवियां नूं खुरग हो गई, वो कहंदा ये किवें मुमकिन है, ये किवें मुमकिन है।
میں کہا مولوی ہے سی دلی شہر انڈیا. میں کہا کیپ سٹینڈنگ آن یور اون سیٹ مسٹر مولانا کھلوتا رہی ہوئے بھائی نا اے دس نبی دے نائی دا کی نا سی. مولوی دی پھوک نکل گئی جڑا نبی دیاں زلفاں سوار دا سی نا دس. چپ. میں کہا ابو طیبہ انہیں سرکار دیاں زلفاں سواریاں تے چاند وال بلیڈ کے کر لے گیا لجا کے انہیں الماری چ رکھ دیتے. ساری رات اے دی بڈھی جڑی سو ڈردی رہی. سویرے کہندی کی کیتے کی لے آیا. انہیں کہا کیوں؟ انہیں کہا اس الماری چو پوری رات قرآن پڑھیندا رہا. او مولوی بے جان نبی دے جسم دے وال جدا ہو کے قرآن پڑھن حسین تے محمد دی جان ہوئے جڑے مانیوں تے ہاتھ کھڑے کرو ہوئے. میں تین دسا جو علماء توفہ لے لو. یہ نعرہ کدوں لگا ہے؟ نعرہ تکبیر سال سلام دے دسو مولویو نعرہ کدوں لگا ہے؟ دی ابتدا کی ہے. یہ سودا ایسے دکان تو لب ہے. یہ سودا ایسے دکان تو لب ہے. 10,000 مولوی سنے نہیں. اس نعرے دی ابتدا کتھوں ہوئی ہے؟ غزوہ احد. اٹھ کے دادی غزوہ احد سب تو پہلے کافرہ نعرہ لایا اِنَّا لَنَا عُزَّا وَلَا عُزَّا لَكَمْ. مسلمانوں ساڑھے کو رب عزا بت دا نہ لیا تے تواڈے کول عزا کوئی نہیں. یہ پہلا نعرہ سی جڑا کافرہ لایا. گھبرانا نہیں پریشانی ہونا. انہاں کی کہا اِنَّا لَنَا عُزَّا وَلَا عُزَّا لَكُمْ. ساڑھے کول عزا تے تواڈے کول عزا کوئی نہیں. صحابہ نے نبی ال ویکھیا جڑا لاجواب ہو جائے انہوں محمد نہیں آندے. میرے نبی نے کیا کملی والے ہیں نا تے نعرہ لایا. فرمایا تسی لاؤ اللہ مولانا ولا مولا لکم. ساڈے کول مولا ہے تواڈے کول مولا. تو چوپی کر گیا بول. ساڈے کول مولا ہے. ہر واری نویں تقریر کرنی اوکھا کام نہیں. ساڑھے کول مولا ہے تے تواڈے کول مولا. 9 سال اے نعرہ لگدا رہا ساڑھے کول مولا ہے تے تواڈے کول مولا نہیں. میں اونی تیر بولی جانا جنہ چر تو میرے نام نہ رہا. 9.5 سال اے نعرہ لگدا رہا ساڑھے کول مولا اللہ ہے تواڈے کول مولا نہیں. ساڑھے کول مولا ہے تواڈے کول مولا نہیں. آئے 9 سال بعد خم غدیر خم میرے نبی نے علی دی چکی ہے با 1,40,000 صحابہ بیٹھے. فرمایا من کن تو مولا. تینوں اجے بھی سمجھ نہیں آئی بھی مولا دا نعرہ کیویں لگا ہے؟ فہذا علی مولا. اوتھے لگا ہی علی دے نام دا نعرہ. ہن سمجھ آئی پہلا نعرہ کیویں لگا ہے؟ نعرے دی ابتدا کیویں ہوئی ہے؟ اس طریقے نال ہوئی ہے جی. سر بنایا برکت ہو. ایک بار سبحان اللہ کر. اکھاں بنائیاں حیا نال. زبان بنائی ذکر نال. اے بھول دے تے قرآن بن گیا. ایک منٹ لطف لے. اے صحابہ جی اے لکھ لو اے قرآن ہے. اے لکھ لو اے حدیث ہے. اے لکھ لو اے قرآن ہے. اے لکھ لو اے حدیث ہے. انہیں اتوں کیا بجا تو ونڈیا کچھ نہیں تو پھر ایک ہی کرنا ہے. فرمایا نہیں خالق تیری گل قرآن ہے میری گل حدیث ہے. میں حدیث نو قرآن نہیں کہنا. میں حدیث نو قرآن نہیں کہنا. ذوالجلال نے فرمایا تو نہیں نہ کہنا اسی قرآن نو حدیث کہہ دینے ہیں. آسان الحدیث اسی قرآن نو حدیث کہہ دینے ہیں. اے رسول ہوئے. ایک باری کہا سبحان اللہ. سر بنایا برکت و اکھاں بنائیاں حیات. زبان بنائی ذکر تو. وشفتئی من التسبیح. اور کائنات دی تسبیح کٹھی کر کے ادھا جوہر نچوڑ کے رسول دے 2 بول بنائے. ایک باری کہا سبحان اللہ. فجال راسوں من البرکت وعینیک من الخیاء وعودنائی من البلاد ولسانوں من الذکر وشفتائی من التسبیح ووجہو من الرضا. میں نہیں پتا تو بولیں گا کہ چپ کر دے. اللہ نے اپنیاں رضاواں کٹھیاں کر کے مانا لیا لیو او دا جوہر کر کے اپنے محبوب دا چہرہ بنایا.
تینوں نظر آ رہا رسول کیویں من رہا ہے؟ سر برکت و اکھاں آیات زبان ذکر دو چہرہ رضا دو ووجہ من را وصدرہ من الاخلاص وقلبہ من الرحمت. اللہ نے رحمت دا جور نچوڑ کے اپنے محبوب دا دل بنایا. وما ارسلناک الا رحمت للعالمین. کوئی لطف آ رہا کہ بور ہو رہا ہے؟ میرا پاسپورٹ آج پھڑ لیا وہ ویندا پیا ہونوں نے منگنا ہے. تو چپ کر گیا پریشان ہو گیا یار. یعنی میرا پاسپورٹ ویندا پیا تو ہونوں نے منگنا ہے. وہ دے کول جدے کول کوئی نہیں اون کمبی جاندا ہے. اون او پیور عربی میں پیور پنجابی. میں نے پاسپورٹ میں آن جا کے میں کیا ہاتھ سوٹوئے نہ انہوں کی سمجھ آئی دی ہاتھ سوٹوئے یاری مدد. قرآن دی قسمیں مسجد انہیں کھچ کے ہاتھ ماریا کہندہ مولا علی رو کلو نہ جاؤ. چلیا علی علی کریا کر رہے پاک لگ جان گئے. اس خاندان کو منن تو بغیر جنت نہیں. ان پنجانوں پنج تو من نہ من تیری مرضی سجن بنا در پنج تن کوئی در تے وخا. پھر سمجھ من نہ من تیری مرضی سجن بنا در پنج تن کوئی در تے وخا. جد داری نہیں کدھر پجا پھر دیں اس دروازے تے بہ جا اہل بیت. ہاں وہ گل ایک منٹ صرف ایک منٹ. سلمان فارسی مسجد تے بوئے تے بہ جاندے تے بطول دا دروازہ ویندے نہیں دے. گل یاد آ گئی. ایک دن آج بیٹھے نے تے صرف ایک منٹ سورت کوثر دے سائز دا حسین باہر نکلیا. تو چوپی کر گیا. ہون سلمان فارسی نے سجے کھبے ویکھیا مولا حسین وہاں چکیا چولی جے بالیا ویکھیا بھی کوئی نہیں. ہن ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ لوک کے ویندے نے پہ کی کردا ہے انج ویکھ کے انہوں کہندے نے لوی آجاں شہزادیاں کلے آجاں کلے کوئی بولے آخری فکرہ دے جا کر آجاں کلے. اے دس تسی آئے ہو کون کون ہو؟ انج شہزادہ منہ لگا کھولن کہ دوڑ کے اندروں علی آئے. انج منہ تے ہاتھ رکھ کے فرمایا اس کو چپ خاموش. سلمان ہمارے فضائل برداشت نہیں کر سکتا. چلیا جنہ دی فضیلت نال رہن والے برداشت نہیں کر دے تو تے میں کران گے. بس اہل بیت دا نوکر بن جا لیکن صحابہ نو چھڑنا نہیں. یہ دو بوئے نے ایک آل ایک صحاب. ایک آل ایک صحاب. ایک آل انہاں دا پیچا نہ پایا کر. انہاں دا پیچا صحابہ وچ ابو بکر دی ریس نہیں آل وچ علی دا جوڑ نہیں. ایک بار بولا سبحان اللہ. صحابہ وچ ابو بکر دی با ایک فکرہ ابو بکر دی شان دا ایک کم یا اللہ کیتا ہے یا ابو بکر کیتا ہے. منہ بنا لیا توں تیجا بندہ ہی کوئی نہیں. نجم شاکی یا آؤ ادنا دی مسنت تے با کے کلا محمد رب ویکھے ہے یا 3 دن غارے سور چبا کے کلا رسول ابو بکر ویکھے ہے. ایک باری بولا سبحان اللہ. صدیق اکبر دی شان دا ایک فکرہ بول دا 5 سال دی عمر وچ بچے نو نک نہیں سنکنا ہوندا. ایدہ ہی ہے نا. ابا کہنے لگا آپ بت خانے چلیے. صدیق اکبر نال ٹر پہ ایک بت دے سامنے کھلو کے ابو قحافہ کہنے لگے اے ساڈا ربی. ایک ہے کہ ابا کھلو گیا پراں 4 ساڑھے 4 سال دی عمر ہے تے انج ویکھ کے کہندے جے تو رب ہے مینوں بھوک لگی روٹی دے. تینوں ابو بکر سمجھ نہیں آیا. اور جے رب ہے مینوں پیاس لگی ہے پانی دے. وہ بت خاموش ہے انج وٹا چکے ہے 5 سال دی عمر ہے نشانہ لے کے رب دا نک تروڑ دیتا. ابے نے کیا ایک ہی کیتا ہی اے رب دا نک تروڑتا ہی تھوک لا کے تماچا مارے آخری فکرہ تے تقریر ختم کر رہے ہیں. اور جڑا 5 سال دی عمر ہے توحید دے نا تے تھپڑ کھائے انہوں ابو بکر آن دے نہیں. بس
اے شان صحابہ ہے، اہل بیت دی عظمت ہے، وسے رہو جیوندے رہو، کوئی لطف آیا کہ بور ہو کے چلے ہو باقی دعوانا چلو سلام پڑھو آمین سلام دکھ شیر پڑھو مصطفیٰ